شریر نظراں عجیب مستی دے نال ڈٹھا۔ جگر تے چلیا نگاہ دا خنجر، جہان بسمل دا حال ڈٹھا۔ نہ مار تھاں تے، خدا دے ناں تے، کریندے فریاد رہ گیوسے۔ نشہ محبت دا ایندا چڑھیا، بغیر پیون توں ڈھہ گیوسے۔ نشہ محبت دا ایندا چڑھیا، بغیر پیون توں ڈھہ گیوسے۔ شرابی اکھیاں چ جام پی کے انوکھا دل نوں سکون آیا۔ شراب خانے نوں کڑ چا کیتی، ارشاد وٹو، شراب خانے نوں کڑ چا کیتی تے بہہ کے پیون دا، بسم اللہ جی، استاد محمد علی پپی بھرا، شراب خانے نوں کڑ چا کیتی تے بہہ کے پیون دا ناں نہ چایا کیوں؟ عصمت سگلا، نشیلے نیناں دا جام پی کے، نشیلے، بسم اللہ جی، عمران وٹو صاحب، نشیلے نیناں چ جام پی کے۔ بھائی جان، توجہ رکھنی ہے بھائی جان، دوست جاندے پین۔ نشیلے نیناں دی ہکے جھلکی وکھا نظارے کروڑ چھوڑے، صراحیاں چا کے وگائیاں عاقب تے جام شیشے دے تروڑ چھوڑے۔ بہت شکریہ۔ مڑ جناب میں گزارش کرینا جی۔ گل کوئی نہیں، پتہ ہی کی ہے، ٹائم ہو گیا بڑا۔ تے عرض عاقب تعمیل کریساں حکماں دی، ذرا ساقی ہوش اچ آون۔ تعمیل کریساں حکماں دی، ذرا ساقی ہوش اچ آون دے۔ توں بھر کے جام نپیندا رہو، میخاراں وچ ورتاون دے۔ تسیاں نوں پانی دے دے کے اج ڈھیر ثواب کماون دے۔ ہر رند نوں عام اجازت دے، ذرا مستی نال ڈلاون دے۔ ہر رند نوں عام اجازت دے، ذرا مستی نال ڈلاون دے۔ ہر اک نوں دے، ہر نوں چھوٹ بغاوت دی، ہر اک نوں نچن گاون دے۔ جیہڑا پیندا ہے اوہنوں پیون دے، جیہڑا جاندا ہے اوہنوں جاون دے۔ نچ نچ کے اپنی مستی وچ ہر کہیں نوں یار مناون دے۔ ملاں کفر دے فتوے لا چھڑدا ہے، ایہدے نال وی دو ہتھ آون دے۔ اور بھر کے لوٹا دیویں نہ اینوں، رتا زہر پیواون۔ اور بھر کے لوٹا دیویں نہ اینوں، رتا زہر پیواون دے۔ اے فقط شراب جنون دی ہے، توجہ کریا۔ اے فقط شراب جنون دی ہے، ہم سخن نوں اے سمجھاون دے۔ پیا ترٹدا ہے عالم مستی دا، گل سچی کھول سناون دے۔ دل آہندا ہے جاگ توں رات ساری، بندے جھٹ اک ہور نچاون دے۔ اکھیاں دیاں قاسم ساہیں پیا کر، سن وت کوئی خواب سجاون دے۔ اکھیاں دیاں قاسم ساہیں پیا کر، سن وت کوئی خواب سجاون دے۔ اور بھاویں تروٹ توں کمبدے ہتھ پئے ہن، تاں وی اتنی رکھدے سوراں۔ بھاویں عاقب ستیانوی، بھاویں تروٹ توں کمبدے ہتھ پئے ہن، تاں وی اتنی رکھدے سوراں۔ بھلے نہیں آداب میخانے دے، ہر تال دا جاندے کوراں۔ ساڈی نیت تے ساقی شک نہ کر، اسی قاسم سچے دوراں۔ پر کچ دا جام سنبھال کے رکھ، تیری اکھ چوں پی کے۔ کاوڑیا کھلا ہے نا، تے ساقی نوں جھڑکیندا گھتی ہے۔ تے مینوں اندازہ